صبح صبح، نہ نادیہ دسدی پئی، نہ ہدیہ دسدی پئی اے۔ ہاں باؤ، کی حال آ؟ بھین کدے وگ جاندیاں نیں صبح صبح؟ باؤ، میں تے لکڑی ٹکدی پئی آ، ویکھ لا۔ تے اوہ کدے گئی نکڑو؟ نکڑو بہون گئی ہوئی ہونی اے۔ اینوں بہون دی عادت پئی کھلی اے۔ تے اوہنوں سد پراں، آواز مار، آ جاوے، صبح صبح کدے وگ جاندی؟ آئی کھلی ایتھے، آپے اوہنوں سمجھا لا، میرے تے نہیں آکھے لگدی۔ اوئے حرامی نا میری بھین، کدے گئی اے توں صبح صبح؟ رشتے والے آون والے نیں تے صبح صبح منہ چائی پھرنی اے باہر۔ کدے گئی اے؟ ہک منٹ گھروں باہر نکل جاواں، تسی تاں رشتے والے گھر بھا لیندے نیں۔ ایں کرو، سارا محلہ اکٹھا کرو تے ایتھے لیا کے بہاؤ چا۔ جیہڑا لاڑا پسند آ گیا، میں آپے لے کے نس جاساں۔ ابے شرماں والیاں گلاں نہ کر، تے رشتے والے آون والے نیں، توں جا اندر بہہ جا کے۔ کوئی بکواس کرنی شروع کر دتی اے۔ تسی رشتہ ایتھے ہی کر لو، میں لازم سہیلی لو لینی، باؤ اندر تے۔ آ سہیلیاں والا کم چھڈ جا، اگے بڑی دیر توں سہیلیاں پھری اے تے ہن جا اندر دفع ہو جا، منہ نہ مار اگوں۔ جا وگ جا۔ میرے اگے وی ایویں بدتمیزی کردی جدوں میں نال ہوواں اینوں۔ اے اج کل دے بال ایویں ہوندے نیں، بھیناں جیہڑیاں نا بدتمیز ہی ہوندیاں، بھراواں دی قدر نہیں کردیاں۔ پر اس کالے منہ والی نوں۔ جا پراں دفع ہو جا۔ وے لبھاؤ، جے اللہ نے مینوں بنایا تے اللہ نے بنایا، کوئی اس بنایا کتی نے۔ چلو میری بھین صبر کر، حوصلہ رکھ، سمجھا لینے آں، بس دینہہ تھوڑے ہی آنے تے چپ چھوڑ جا۔ میری بے عزتی کردی رہندی کالے منہ والی دن۔ چلو کوئی گل نہیں، تیری اگے کیہڑی عزت اے، چپ رکھ۔ تہاڈا 24 گھنٹے ایہو کنجر خانہ شروع ہیگا۔ رشتے والے آون والے۔ آ لے جا آپدیاں لکڑاں جیہیاں پراں کدیاں رکھ چلھے توں، اگ بال لا۔ ایسے گلو ٹکیاں ساڈا مہرا بناون والا۔ پر آ چا موڑا پراں، کوئی زہر دے چا سانوں۔ جب سے بیٹھوں بینڈ میرا بجواؤ، میری شادی کرواؤ، میری شادی کرواؤ، میری شادی کرواؤ۔ او بھاؤآ۔ ہاں جی۔ او یار، ہن ہاں ایدوں ہونی چاہیدی، تینوں پتہ ست رشتے اگے ٹھکرائے گئے۔ ہن گل سن لے میری۔ بھائی، تقریباً جیہڑا ست مال 10 گھراں تے منگن گیا، رشتہ منگن گیا اے۔ ہاں جی۔ جدے لا گیا نا توں، ہک تاں ہے بھوری بلا ہے۔ جدے گیا اودے وی نہ، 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 نہ۔ باؤ، اس واری ہاں ہووے، بھاویں تینوں گوڈیاں چ بہنا پوے۔ تے ہن گل سن میری۔ چپ کر توں بہہ جانا، توں دوئی گل نہیں کرنی، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے باؤ۔ جیہڑی بھرجائی نے تیری، او آہندے جیہڑا میرا بھرا ہے نا، او میرا دیور نکا کڑما، ایندے مینوں مگروں لا تے چنڈ چھڑا، مینوں ٹکر پکدا، 10 10 روٹیاں کھاندا ہے۔ تے جیہڑا ساگ دے وچ ایڈا کھا جاندا ہے۔ میاں۔ ساگ گھر کدوں کر بچدا ہے نا ٹپار باقی دے گھر۔ میں تاں وڈا بھرا کیسا کالے بکانے ورگا تیرا منہ ہے، ایدوں مینوں ہاں کروا، میں تیرے تک ستاں پشتاں تک خوش۔ آ ویندا پیا، میری عزت رکھیں۔ تے توں چپ کر، توں ایویں بن گونگا بن جانا اس طرح، ٹھیک ہے؟ باؤ، میں سوہنا تاں لگدا۔ میں اے نا VIP بندا پیا۔ باؤ، ہاں پکی ہے۔ او آئے کھڑے رشتے والے وی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام بھائی جان۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک بھائی جان۔ ہور سنا؟ سب خیر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کم نہ کر، اے بوڑا۔ میں چل بھائی۔ باؤ۔ تینوں اتھوں سمجھا کے ٹریا جیہڑا نا عادت نہ بناون، ٹھیک ہے؟ نہیں، نہیں، توں میرا وڈیرا بھرا ہے، لتاندی آ جا۔ اگے 10 گھراں انکار ہو مینوں ہویا ہے تیرے رشتے دے بعد۔ مڑ توں ایہہ حرکتاں نہیں کردا۔ بابا جی۔ باؤ، بہہ کے گل کرو، بہہ کے گل کرو۔ بہہ چلو کسانت نال۔ ہور بھائی جان؟ ٹھیک ٹھاک بھائی، ہور سناؤ، سب خیر ہے؟ ٹھیک ٹھاک، ہور سناؤ؟ دعاواں بھائی جان۔ ادھر بھیناں دسدے کدے گئیاں؟ بھیناں وی ایتھے نا، آ جاندیاں نیں، ایڈا کاہلا کیوں پیا کھڑا؟ ٹھنڈا پی، کوئی چاہ پانی، کوئی تھلے بہہ تے سہی۔ آ کھلو جا، آ اینوں تاں چپ کرا، کی بلا آئی ہے تینوں سمجھ؟ ابا، مکھی بیٹھی آ۔ مکھی میں اڈا لیساں۔ آ جاندیاں بھیناں میریاں وی۔ 2 منٹ بہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ گئی نے، اک تاں آ گئی نے۔ وعلیکم السلام۔ تمیز نال بہو۔ تمیز نال، تمیز۔ مڑ حرکت تیری ہے۔ ہاں، میں چیک کر رہیا بھئی، عزت دار لوگ ہیں، ماشاءاللہ، گھر بار تے چنگا۔ ہاں جی۔ او کدے گئی نکی چھوہر؟ ہن ساتھ تاں سہی۔ اک تاں پتہ نہیں کی میک اپ کردیاں رہندیاں، کی کردیاں رہندیاں، اندر ہی وڑیاں رہندیاں۔ او بھائی، جوانیاں ہیں۔ جوانیاں تے ہیں، بالکل تیری گل صحیح۔ تیرا رشتہ کریں تو لڑ نہ بولدے ہن، مڑ بکواس کیوں کیتی جانا ہے؟ اجے سٹنی رکھ تے۔ باؤ، کنگھا کردی پئی تے پاندی آؤنی آ۔ چلو کنگھا کر لے، ہن تے جلدی آ۔ رشتے والے آئے کھلے نے۔ تے باؤ، ایہہ کتھوں آئے نے؟ ایہہ اتھوں نیڑے ہی آئے نے، کتے دوروں آئے نے۔ باؤ، ایہہ آئے نے، جدیوں آئے نے۔ خشبو سٹی ہے، خشبو آندی پئی کائی نہ؟ آیا نا بڑی جیہڑا نا۔ میں تانوں کیسا لگا آیا ہی رودنی؟ آئے تیرا بھرا جیندا رشتہ ویکھن آیا۔ ایہو میرا بھرا۔ میں تاں کھچی۔ باؤ، مینوں تاں بندہ گھٹ لگدا پیا تے مراثی گھنا لگدا پیا۔ چلو ویکھ لینے آں، بھین آ جاندی نا، پتہ لگ جاسی کی آہندی ہے، پسند کردی ہے کہ نہیں۔ او میں تہاڈے نال ویسے مشکریاں مار رہیا، میں بہت چنگا بندہ۔ او تاں لگدا پیا بوڑا۔ آ بندہ بھائی۔ اینوں سمجھا کے لیاویں آ، جدوں کسے دے گھر جائی دا نا، ارمان نال بہی دا ہوندا ہے۔ اینوں میں سمجھا سمجھا کے کہ بھائی کہ 10 گھراں سکھایا۔ آ جاندی میری بھین، آپے ہی مک لیسی، پتہ لگ جاسی۔ آ جا بھین۔ نادیہ، اور ادھر دیا۔ ایدوں آ بھین۔ روپ تیرا مستانہ، دل میرا دیوانہ، بھول ہم سے کوئی ہو نہ جائے۔ لگے، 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 تیرا پٹاکا اچ چھڈیا اے۔ مینوں ویکھ کے تینوں تاں مرگی تے لگدا داراں ای پون لگ گئے نیں۔ گھنٹے ڈیڑھ تک توں ویسے ای پھڑک جانا اے۔ او بھین میری، بکواس بند کر تے رشتہ ویکھن آئے کھلے نیں تے ارمان نال کھلو۔ توبہ، توبہ۔ باؤ، میں آکھیا نا کہ بندہ گھٹ مراثی گھنا لگدا اے، ہن لے تے گانے گاون لگ پیا۔ وے لکھ دی لعنت اے بھراوا تیرے۔ تینوں اتھوں سمجھا کے ٹریا، رنڈے کامنے دے پترا۔ بتھیرے حرکتاں جاندے نیں مڈھوں۔ توں بندہ بن کے بہنا کہ توں اتھوں نہ کراونی آئے۔ باؤ ویکھ لے، جنے رشتے آن، آ رشتہ گڈ ای۔ ماشاءاللہ اکھیں ویکھ، ماشاءاللہ وال ویکھ۔ اوئے باؤ، میں مر گیا، مر گیا، مر گیا۔ تے توں کوئی چپ کرسیں تے مڑ تیرے نال رشتہ کر دیسن۔ جیویں توں کیتی کھلوتا اے، جیویں توں کیتی کھلوتا اے، وے بھرا چپ کر کے بہہ۔ اے جیویں کردا پیا نا، لگدا اے جتیاں کھا کے جاؤ۔ نہیں، نہیں، چپ کر۔ نالے نا باؤ، گند جیہا مینوں پسند ای کوئی نہیں۔ عجیب حرکتاں کیتی جاندا۔ ایندے نال شادی ہو گئی تے حرکتاں کر کر کے مینوں مار دیسی۔ او سوہنیو، ایڈا لتر مینوں نہ مارو، او نہ، نہ کرو۔ بڑے مجبور ہو کے آیا۔ پھٹے منہ تیری مجبوری تے، مڑ آتا گھٹ کر، بندے والی گل چا۔ چپ کر، کوئی بھرا نوں وی گل کرن دے۔ او میرا بھرا، اینوں سمجھا کے نہیں لیایا اے؟ اینوں میں سمجھا کے تے لیاندا اے، رنڈے کامنے دے پتر نوں 20 واری اتھے۔ مینوں تاں لگدا تینوں وی عقل موت کوئی نہیں تے تیرے بھرا نوں وی عقل موت کوئی نہیں۔ جدوں کسے دے گھر رشتہ ویکھن جائیے نا، ایویں نہیں جائیدا، تمیز نال بہیدا ہوندا، ادب نال بہیدا، اگلے نوں پتہ لگے بھئی رشتہ ویکھن آئے۔ میں چھوری دا بھرا، ٹھیک اے، تے میں انہاں دا کرنا فیصلہ بھئی انہاں دا کرنا اے کہ نہیں رشتہ۔ ہاں جی۔ ٹھیک اے، تے مینوں پچھ لین دے اوہدی بھین نوں، جے اوہنوں ہویا پسند، ہاں جی، تے مڑ میں ہاں کرساں، نہیں تاں مڑ دفع ہو جاوے۔ ہاں، ٹھیک اے۔ نہیں، نہیں، میں سوہنا، مینوں رشتہ پسند اے۔ ہاں، تے بھرا نوں سمجھا، آہ حرکتاں نہ، شادیاں کراؤن والا۔ آہ کھوتے دا پوترا، بہہ صحیح اک واری۔ چپ۔ ہاں بھین، توں دس ہن، تینوں چھوہر پسند اے کہ کوئی نہیں؟ ماشاءاللہ، سوہنا وی اے، سنکھا وی اے، پر عادتاں نا حرام دیالیاں نیں۔ بھراوا، اے رشتہ بھجا دے، اے مینوں پسند کوئی نہیں۔ او نہیں، او نہ کم کر، میں مر جاساں، مر جاساں، مر جاساں، بابا۔ اے بھراوا، حرکتاں صحیح کر لے، اپنے بدلے لگ صحیح۔ ٹائم نال اینوں کوئی لالچ دے کے توں پیترا کروا۔ چپ کر کے باہر۔ جے تیرے منہ دی مسکراہٹ ہیگی نا، مینوں تاں لگدا بھئی تینوں چھوہر پسند آیا کھلا، ہے نا؟ لکھ دی لعنت اے میری مسکراہٹ تے۔ اے بھرا نوں ای لعنتاں پائی جا، ٹھیک اے نا؟ بھرا تیرا رشتہ کردا پیا کہ دیاں پر دفع ہو جو، بھرا دی وی چونڈ چھٹے، کوئی میں وی سکون چ ہوواں۔ اللہ جانے۔ تینوں ہستی کوئی نہیں پچھدی پئی تے کبڑی کیا آندی پئی آں۔ اس کتے دے پت نوں گھروں اتھوں کڈھ۔ اے مینوں پسند کوئی نہیں۔ کوئی نہیں۔ اللہ جانے میرے بھرا مینوں کے بے کھڈے چ چایا اے۔ اللہ جانے یار، وا رشتہ ای ترٹا پیا۔ او میاں، گل سن میری۔ سمجھا کر ٹریا بھائی، بندہ بن کے بہنا اے۔ تے جا ادوں نہ ہووے راج۔ او باؤ، توں مینوں بندہ لگنا سمجھدار۔ ہاں جی۔ آپدے بھرا نوں لے جا۔ ہاں جی۔ تے اسی مڑ صلاح مشورہ کرنے آں آپدی بھین نال۔ ہاں جی۔ جے اوہنوں پسند ہویا تے مڑ میں تینوں دساں۔ نہ، اے بھائی، صلاح بھراوا، اینوں حاجی شیر بنھ آ، اینوں حاجی شیر حاجی شیر بنھ آ، کملا ہیگا۔ او میں تیری سیوا کرساں یار۔ سیوا۔ ٹھیک اے نا۔ اینوں مگروں لاہ، میرے مگروں میں جیہڑے سامان ٹکر اینوں مگروں لاہنے آں، اک واری وگ جا، میں آپدی بھین نال صلاح کر لواں۔ ایندی وجہ میری روٹی حرام ہوئی پئی گھروں، میرے جیہڑے سامان نے۔ بھراوا، تسی ہن جاندے توں اگاں کر نا، روٹی حلال کر کے کھا لے۔ توبہ یا اللہ، تے تیرا غلام لگدا پیا۔ تینوں پیا نہیں اے، ایندی بات نہ۔ او غلام اے تاں لگدا پیا، تینوں ویکھی کھلا، اینوں آئی کھلی اے توں پسند۔ تے تاں کر کے خدمتاں ہوندیاں، بعد چ وی او بھاویں مینوں لتر مارے۔ کوئی نہیں آئی کھلیا۔ او باؤ، گل سن میری۔ او باؤ، گل سن میری، آ تاں پاگل لگدا مینوں۔ اینوں لے جا گھر۔ میں آپدی بھین نال صلاح مشورہ کرنا۔ اے جیہڑے رشتیاں دے کم ہوندے نا، اے ہوندے بھائی جان سوچ سمجھ کے۔ تیرا بھرا تے مینوں لگدا ذہنی قادر نہیں صحیح۔ آ ویکھی نا۔ توں اک واری اینوں لے کے جا، تے میں آپدی بھین نال صلاح کرنا، تے مڑ تینوں دسنا۔ ٹھیک اے؟ تیرے بھرا دا مینوں ذہن ای نہیں صحیح لگدا، ویکھی نا، آ رشتے والے کم۔ اے ہن ایندا رشتہ ہو گیا تاں رنگ میری ہو جاسی۔ لے۔ آ حالات تیرے بھرا دے۔ ہاں، اینوں پراں لے جا، دفع کر اینوں۔ میں مر جاساں۔ لے جا۔ میں پراں مر جا میرے پاں۔ بہن جاویں توں اندر۔ ایتھے آ کے بہہ توں اک واری۔ اینوں دورے پوندے رہنے نیں۔ ایتھے بہویں نا اک واری، آپاں کوئی مشورہ کریے۔ ہاں، ہن توں دس بھئی چھوہر پسند اے تے کی؟ وے بھراوا، توبہ، توبہ، یا اللہ معاف کریں۔ مینوں تے لگدا اوہندے تے کوئی جن چمبڑیا کھلوتا ہیگا۔ چھوہر تاں مینوں لگدا کملا جیہا۔ ٹھیک اے۔ فی الحال میں اک واری اوہناں نوں دفع کیتا جا، ٹور چھڈیا اے۔ مڑ آپاں صلاح مشورہ کرساں، جے سمجھ چ آئی تے کر لئیساں رشتہ، نہیں تاں پراں دفع ہوسی، کوئی نواں لبھ جاسی۔ باؤ، جیویں دی وی ہے میری بھین ہے، پر چج دے بندے نال۔ او تیری بھین ہے، میری کوئی دشمن ہے؟ آئے ویکھ لو، ایتھے لڑائیاں جھگڑے بند کرو، سکون نال کوئی ہور رشتہ ڈھونڈ لو، کوئی سوہنا جیہا، جیہڑا میرے جوڑ توڑ دا ہووے۔ ایہہ تاں دھوتی ہوئی چگل آہی، نال میرے ٹردا جاسی تے جگتاں لاندا جاسی۔ اگلے آکھسن سائیں نال ای لے آئی سو، کوئی سٹائلنگ دا باندر خرید کے لے لیا سو۔ گل تاں تیری میری بہن صحیح اے۔ چلو کوئی کرنے آں نا، سوچنے آں، کوئی نہیں تاں کوئی ہور رشتہ لبھ لینے آں۔ پر دفع کر، مینوں تاں چھوہر ای پاگل جیہا لگدا اے۔ بھاؤ، دنیا دا تماشا بن جاساں، آنڈھ گوانڈھ کی سوچدا ہوسی؟ ایندا کتے نا چنگا رشتہ لبھ کے تے ایندی شادی کرا دئیے۔ کہ بہن، میں غلط آکھیا؟ چنگا تے توں میرا نہیں سوچنی اے، کدی کالے مولے تے کدی کیویں سوچنی اے۔ میں کدی نہیں تیرا مندا منگیا۔ میں وی نہیں منگدی تیرا مندا۔ توں ایں کر، بھرا نوں آکھ کوئی چنگا جیہا رشتہ ڈھونڈ کے لیاوے، جیہڑا میرے رنگ دا ہووے تے میرے قد دا ہووے۔ ہن میرے منہ ولے تسی رولا چھڈو۔ اے نال گیا نہیں گامے کے؟ ہاں۔ انہاں مینوں اک دو واری آکھیا رشتے پاروں۔ آپاں پچھ لینے آں، انہاں دا چھوہر نہیں جیہڑا پپلی۔ ہاں۔ اوہنوں ویکھ لینے آں، جے تہاڈے پسند ہووے تے آپاں ہاں کر لیساں، نہ ہووے تے نہ سہی۔ باؤ، توں میرے منہ دی گل کھوہ لئی اے۔ منڈا وی سیانا اے، نالے کماؤ ہیگا، تے نالے ایندے جوڑ دا وی ہیگا، تے سوہنے سلکھے ٹردے سوہنے لگسن۔ چلو آپاں کر لینے آں پتہ گامے کیاں توں بھئی اوہ کی آہندے نیں۔ چلو میں تے فیر آودا کم کروں آں۔ تسی آودا کم کرو تے آپاں کر لینے آں گل۔ ایہہ تاں میں تاں رولے نوں ای پے گیا۔ بہناں تاں نہیں یار، پتہ نہیں کی بلاواں جیہیاں میرے پیش پے گئیاں، میری پتہ نہیں کدوں چنڈ سُٹسن۔ گامے کر پتہ کردی آں۔ رنڈے دے پتر، تینوں سمجھا کے ٹریا تے حرکتاں تاں نہ کر، بندے دے پتر توں بہنا۔ توں بندے توں بولنا نہیں، توں تاں باندر بنیا رہیا۔ کدے آئی ٹپی لگائی تے کدے توں ٹپی لا کے۔ توں مینوں گندا کیتی کھڑا ایں۔ یا کسے مگر مچھ دی یا پٹا لانا تے آہ کی اے؟ مینوں رنڈڑ نہ کیتا، دمی میں دے بوہے تے ڈھول نہ لیاواں تاں اے کی؟ باؤ، آپاں جان چلایا نہیں اے۔ جیہڑی ہوئی ویکھی ڈٹھی جا۔ دمی میں ڈھول۔ پتہ نہیں کدھر نوں گیا پپلیا۔ پپلی بھرا۔ ایتھے ہن تاں کھڑا ہا۔ پتہ نہیں کدھر نوں گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ ہور بھائی گامیا؟ الحمدللہ جناب، توں سنا؟ سب خیر اے۔ شکر اے، رب دی رحمت اے۔ اوہ رشتے دے پاروں جیہڑی تینوں گل کیتی آہی۔ ہاں، اوہ کون؟ ہاں، کوئی ارادہ بنیا تہاڈا، کوئی نہیں؟ ارادہ تاں بہوں، ہاں، ہاں، نہ تیری ہونی اے، میں تاں تینوں مڑ آکھیا ہا۔ چھوہر آپدے نوں پچھیا ای کوئی نہیں؟ او چھوہر یار میرا چنگا اے یار، ہے تاں چنگا یار، پڑھیا لکھیا اے، اوہنوں مثلاً کوئی آد اچھا کاروبار اے، ٹھیک ٹھاک اے۔ میں تاں تینوں اودوں ای آکھیا بھئی مینوں رشتہ پرا دے چا۔ اچھا۔ تے میرے بھرا دا گھر بن جاسی۔ چلو توں آپدے گھر دیاں نال صلاح کر کے نا، ہاں، تے مڑ آ جاؤ، آپاں پکی کر لینے۔ نہ، آیا کھوتا ہی آ۔ وعلیکم السلام۔ آ میرا بھرا ای نے، اینوں پسند کر لانی اے توں۔ آ چنگی طرح وی ایتھے ویکھ بھال لا۔ ہاں جی بھائی، آواز ماری، خیر اے؟ بھائی جان، گل تاں ایہہ اے، باقی توں کیا کیتے پہلے مینوں ایہہ دس۔ میں؟ ہاں۔ میں سنگیت گاندا رہیا۔ تیرے میں سنگیت؟ شوق اے سنگیت والا۔ اوئے، ایندے میں سنگیت بڑے پورے کر لینا، ایندے شوق بڑے میں پورے کر لینا۔ آ آیا بیٹھا تیرے رشتے دے پاروں۔ اچھا۔ میں گیا سو ایندے کول دو ترے واری، میں ایندے کناں تے گتی آئی۔ ٹھیک اے۔ تے ایہہ ہن اس مینوں آن کے آکھیا بھئی باؤ، توں میرے کول رشتے پاروں گیا ای۔ گل سن بھرا گامیا۔ گل اے میری مکدی۔ پہلے میں ویکھساں کڑی۔ جے میرے آئی پاس، ہاں، تے شادی کریساں۔ ہاں۔ نہیں تاں میں کوئی نہیں کرنی، ہالے میں سنگیت سکھدا پیاں۔ او لعنتیا، اگے پتہ نہیں میں تینوں کتنی وار رشتے تے لایا گیا، تیرے کول پسند وی آندی اے۔ اے اللہ بندیا، میرے نوابی شوق ہن۔ نوابی شوق ہن، اللہ جانے کیہڑی توں حور ڈھونڈدا وا نا، جیہڑی تینوں لبھدی نہیں پئی، اتنے تینوں میں 100 رشتہ وکھائی کھڑوتا، برادری توں میرا نک نیواں کیتی وا نا۔ بھرا گامیا۔ ہاں۔ آئے اس کڑی دا کی لگدا اے؟ ایہہ اوندا بھرا اے کڑی دا۔ گل سن میری، پہلے میرا گیت سن تے مڑ جاویں۔ سنا وی، گیت وی سنا لے وی توں۔ لے ویکھ تاں گیت دے مگر لگے ہوئے نیں۔ بھرا گامیا۔ کھلو جا، سن لون دے۔ سنا۔ سنا وی، گیت سنا لا۔ مینوں یاد آوے جداں او دلبر اکھ روندی دل گھبراندا اے۔ بھرا تیرا دکھی اے، آواز بڑی آندی اے، بس ہی منگیا کرے کھاں۔ آ بھائی۔ بڑے راگ ایندے لگدے ہن۔ دل گھبراندا اے۔ او تارے رات نوں روز گنیندے، او سد حسین کے یار مری۔ او چپ کر یار، کوئی گل کرن دے۔ چلو ہن گاون سن لیا میں۔ ٹھیک اے، تسی کر لو صلاح مشورہ، ٹھیک اے۔ تہاڈا ہووے دل تے آ جاوے، میں وی صلاح مشورہ کر لینا، ہیں؟ توں بابا اج کم تے نہ پیا جاویں۔ میں اج کم تے نہیں جاندا۔ اللہ دے تے اسی ٹھہر کے تیرے کول آ جانے آں۔ ایہہ میں چگل نوں نال لایا اساں۔ ٹھیک، ایہہ آہندا جتنا تیکر میں کڑی پسند نہ کیتی، تے میں اتنا تیکر شادی نہیں کرنی۔ توں عزت دار بندہ ہیں، ٹھیک ہے، تے دھیاں دے جیہڑا کم ہوندا نا، ایہہ بڑا اوہ گل تیری صحیح ہے۔ تے اسی او بھائی گامیا، میری سن گل۔ جیہڑا نا چھوہر نال لے کے آون والا کم، ایہہ ساڈے نہیں رواج۔ توں آویں کلا، ٹھیک ہے، جیہڑی وی گل ہووے آپاں کر لیساں۔ نہ، نہ، نہ۔ تے چھوہر نہ لے کے آویں، ساڈے رواج نہیں، ساڈا ایہہ رولا بن جاسی۔ او بھائی، تیرا رواج نہیں، میرا رواج ہے۔ میں اکلا جاساں، کڑی پہلے ویکھساں تے مڑ ہاں نہ کرساں۔ تیرا بھرا ہیگا۔ او یار، توں اینوں چھڈ، او اینوں یار، میں تیری منت کرنا۔ ہاں، میری طرفوں میرے منہ نوں، اس لعنتی نوں میں نال لے آؤ، تے اک واری پر رولا مک۔ ہاں، چلو، میں صلاح کر لینا تے تسی مڑ جھٹ ٹھہر کے آ جاؤ، ہیں؟ توں صلاح ہوئی پئی ہے، توں چھڈ۔ اوتھے جا کے نہ دسیں بھئی میں تہاڈے کول آیا خرچہ۔ ٹھیک، میں کیا دسنا، توں عزت دار بندہ ہیں توں۔ چنگا باؤ۔ ٹھیک ہے۔ ویکھاں میں کیویں لائی ہوئی، انھا تاں نہیں ہے۔ نہ، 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 کوئی صحیح دسدا اتھوں۔ ہاں جی۔ بھائی گامیا، گل ایہہ ہے۔ ہاں۔ ویکھساں کڑی۔ ہاں۔ جے میرے جوڑ دی ہوئی، ہاں، تے کریساں شادی۔ ہاں۔ جے نہ ہوئی، تے مڑ نہ سہی۔ اک منٹ رک۔ منہ چ باہلے پانی آیا کھلوتا ہے۔ ہاں؟ ہاں۔ کدے؟ ہاں، کی ہے؟ راگا میں مڑ چل۔ چلیے، ہاں؟ چلیے۔ چل۔ تیرا ہی بڑا رنگے رونا۔ نی بہن ہادیا، بیماری پئی، پتہ نہیں کدے وگ جاندی ہے۔ شادی وی اتوں میری آون والی ہے، اللہ کرے تے رشتہ چنگا لبھ جاوے۔ پتہ نہیں کھوتی جائی کدے ٹر جاندی ہے۔ اک تاں بندے اندر چاٹا نہ منہ چا رنگے۔ دور دور، میں تے کلی بہہ کے تے پھڑکدی پئی آں۔ بندہ کی کرے؟ میری بہن، نہیں ہوویں نا، اک واری پراں نوں۔ شکر ہے جے کوئی تاں آ گیا۔ چادر جی وی آپدی چا لا۔ بھرا تاں وڈھے نہیں لگ گیا آ کے۔ بکواس نہ کر۔ اچھا۔ تے اوتھے میں رشتہ ویکھن گیا تیرا اک نواں۔ اچھا۔ او گامے کے نہیں آ نا؟ گامے کے؟ ہاں۔ ہاں، گامے تاں ویکھیا ہویا تے اوہدے پتر تاں کوئی نہیں۔ تے او آندے پئے نا، تے رشتہ دی میں گل کیتی ہے، چھوہر وی ہے سوہنا، تے گاندا وی ہے چنگا۔ اچھا۔ خوش ویکھ کیویں ہو گئی، خوش ویکھ کیویں ہو گئی۔ ہاں باؤ، کی بنیا؟ بہہ چل، ساہ لے لا آندیاں نال، کی بنیا؟ کم کر کر کے تے تھکی کھلوتی آں۔ ایس نوابزادی نوں میک اپ توں علاوہ ہور کوئی کم ہی نہیں سجھدا۔ چل چپ کر، او گامے کے آندے پئے نا، تے تسی جاؤ اندر، تے میں انہاں نال کر لینا، چھوہر ہے سوہنا، تے گاندا وی ہے چنگا، آپاں انہاں نال کر لینے آں۔ میں تاں تھاپیاں رکھدی پئی آں، اینوں ہی اوتھے بہائی رکھ۔ جا توں تھاپیاں رکھ، جا بہن توں اندر جا۔ بہن توں وی بیٹھی رہ۔ جا، او آندے پئے نی، آندے پئے، جا توں تھاپیاں۔ اج کل دے رشتے جیہڑے چھوہری ویکھ کے کردی نے، اندر جاون۔ او ویکھ کے کرساں، توں اک واری اندر دفع ہو جا۔ جا توں تھاپیاں تھاپ تے ہنے آ جاویں، مڑ او آندے پئے گامے کے۔ اے گامے کے پتہ نہیں مریو آنا ہے۔ السلام علیکم۔ وڈا توں ہے کہ میں؟ ابے چل وڈا توں ہے، توں کی وڈا ہے، کی ہے توں؟ ہور باؤ؟ او باؤ، او دل گور نا۔ ہاں، ہور سنا؟ کی حال ہے بھائی جان؟ ہور تے متا کتنا؟ سب خیر۔ آ چھوہر تیرا ہے؟ ہاں، آ جائی۔ بھرا ہے تیرا مطلب؟ مطلب بھرا نہیں، بھرا ہے۔ اچھا، لگدے نہیں نے، او چٹا ہے، توں کالا ہے، کی گل ہے؟ ماشاءاللہ، حالے تاں 10 منٹ میرے اللہ نوں پتہ ہے، کوئی کالے، کوئی چٹے۔ نہیں، او وچوں ایویں وی تاں ہو جاندا ہے بھئی او بھٹھے تے ہووے، توں بھٹھے تے ہوویں یا او بھٹھے تے ہووے۔ میں بھٹھے دا کم کرنا تے لتر چگدا۔ لتر چگدا؟ تے اگے تاں آندا پیا ہے کم کر۔ تے جیہڑا میں کرنا وی ویہلا رہندا، میں سارا دن کسیاں کرنا، مال دے کرنا۔ او میں شک چ پے گیا، میں کہیا رولا کی ہے، دوواں دے رنگ چ فرق ہے۔ او مولوی صاحب، گل سن میری، بہتیاں گلاں نہ کرو، ساڈے کول ٹائم تھوڑا ہے، میں سنگیت جا کے گاؤنا ہے۔ اچھا۔ تے کڑی وکھا تے کانا دی میں گھر جاواں۔ چلو ٹھیک۔ سنگیت آ تے کول رکھ۔ اے باؤ چپ کر، میں سدنا آپدی بہناں۔ سد۔ آ بہن ہورا باہر آؤ نا، آ گامے کے آ گئے نے، جیہڑا نواں رشتہ آپاں لبھیا ہے۔ آ باہر وی دفع ہو جاؤ، پتہ نہیں۔ ہاں باؤ، کی گل ہے؟ بہن، آ ہیگا نے چھوہر۔ ایہہ آ ہیگا چھوہر، ایہہ ویکھ لا۔ اج کل فیشن ای نویں چل پئے نیں، چھوریاں دیاں چھوہر ویکھ کے شادیاں کرنیاں۔ نی فٹے منہ کالے منہ والی، سڑن لگ گئی۔ توں تاں اوہدے منہ تے تھاپیاں لاون لگ گئی۔ تے جدوں میرے ہتھ چ تھاپیاں ہن، میں تھاپیاں جوڑدی پئی آں، گویرا بناندی پئی آں، میرے ہتھ چ او باؤ، آ آئی، اوہدے تے نظر نہ رکھ، آ آئی۔ اک گل دا غصہ نہ کریا، اک منٹ، اک گل دا غصہ نہیں کرنا۔ نہیں، نہیں، غصہ نہیں کردے۔ ایہہ تسی میراثیاں نال تاں نہیں رہ کے آئے؟ نہیں، میراثی ساڈے نال رہندے۔ نال رہندے؟ ہاں جی۔ مڑ کسے تے دوش کوئی نہیں۔ اوئے او گواڈی ہن، تاں مڑ تھوڑا بڑا انہاں نوں وی داغ لگی ہوئی ہے۔ ہاں، بے عزتی کریندے پئے۔ او بے عزتی بعد چوں آپاں ساری زندگی انہاں دی کرنی ہے۔ باؤ، ہن تسی ایہہ دس۔ ہاں، ٹھیک ہے، نینگر پرنیون والا۔ ٹھیک ہے، تے توں اینوں بھیا پسند کر لو، تے ایہہ وی تینوں پسند کر لو، ویکھ وکھا لو اک دوئے نوں۔ تے جیہڑا بعد وچ کتے چیکے کڈھنے نیں، اوہدے نالوں چنگا پہلے تسی اک دوئے نوں ویکھ ویکھ۔ آ باؤ، اک منٹ۔ آ کڑیے، گل سن میری۔ ہاں وے، تیری گل بندی اوہدے نال کرنی، تینوں شرم نہیں آندی، حیا نہیں آندی؟ او تیرا رشتہ کرن میں آیا، مڑ مینوں کیہہ گل نال لیندا یار؟ ہاں، تے توں آپدیاں مرضیاں کرنیاں آن تاں۔ توں اگاں وی ایویں آپدیاں مرضیاں کرسیں۔ آ توں 10 منٹ دا مہمان بننا ہے۔ اس میں ساری زندگی گزارنی، مینوں پچھن تے سنگیت سنگوت گا لیندی ماشاءاللہ۔ غیرت ہے کیا نا؟ ساڈی دھی بھین نوں توں گانے آکھدا پیا۔ او تینوں حیا کونی، وے تینوں عقل کونی، وے تینوں موت کونی۔ چھوڑ دی آپ۔ میں ہن کی کراں؟ میں کی کراں؟ تینوں آکھیا اتوں دفع ہو۔ باؤ، ہور گل تاں سن۔ چنگا میں تینوں نال لیندا ہے۔ اے تھاپیاں ہن منہ تے بڑا ہی کھڑوتا ہے۔ نی میری بھین، کوئی حیا کر جا توں وی۔ سنگیت ہے ساری زندگی میں ہی اندر میاں، سانوں ایہہ رشتہ وی منظور ہے۔ سانوں ایہہ رشتہ منظور ہے۔ اچھا۔ جے تینوں کوئی شک شبہ ہے تے بھین نال پچھ دس کر لا۔ نہیں، نہیں، سانوں شک شبہ کوئی نہیں ہے نا باؤ۔ شبہ کوئی نہیں۔ تینوں پسند ہے چھوہر؟ ہاں۔ نی لکھ دی لعنت ای، نی مراسن بننا ای، نی گوئیے بننا ای، اوہدے نال غیر پھٹے منہ وچ عینک لا کے بننا، تینوں عقل کوئی نہیں ہیگی ایہدی۔ اچھا، چپ کر اک واری توں۔ نہیں ہے۔ چپ کر۔ باؤ۔ بھلا مینوں ایہہ دس، میرے ہون والے خصم نوں ماری جاندی ہے۔ آمین رشتہ۔ توں اینج کم کر، سانوں ایہہ آمین ہے، میرا بھرا وی آمین کیتی بیٹھا، تیری بھین وی آمین کر پیا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ اسی باؤ ایویں گھنٹے 2 گھنٹے بعد نا، اسی بوڑھے لگے ہوئے آں، ایہہ سانوں پر پکا پانی دوا دے۔ او گامیا۔ تسی وی ویہلے تے اسی وی ویہلے، دھیاں دا کم ہی کیہڑی ڈے۔ ٹھیک ہو گیا، دھیاں دا کم تاں ہے، ٹھیک ہے، مینوں پسند ہے۔ تے اپنا دے توں اپنے بن گیا رونا۔ ڈھول دی آواز آمدی پئی ہے۔ ایہہ کدوں آمدی پئی؟ لگدی تاں ہے، ایتھوں کدوں آمدی پئی ہے؟ چلو ٹھیک ہے، پتہ نہیں میاں، اسی آ تیاری کر کے آمدے پئے آں۔ چلو تیاری کر کے مڑ۔ ٹھیک ہے، چنگا۔ ٹھیک ہو گیا۔ تیاری کر، منٹ مار، مولوی شولوی جو کرنا یاد کر۔ تے توں ہن میری بھرجائی۔ اسی آمدے پئے آں۔ اور اگر توں لگ تو سر تے ہتھ نہ پھیرنا، تھوڑا، تھوڑا۔ با ماشاءاللہ، بال تاں سوہنا ہے۔ او بال نہیں، چبالا تیرے گھر دا ہی۔ میرا گھر والا۔ ہاں، بول جا۔ ڈھول دی تاں سر چھاویں آ، کون ہے، کی ایڈا شور جیا وجی؟ پتہ لگ جاندا ہن ڈھول والے دے مگر۔ باجا پتہ کریے کھاں۔ چل آ پتہ کر لے۔ رکو، رکو، رکو۔ ہاں، ہن گل ایہہ ہے۔ ہاں جی۔ رشتہ ایویں نہ دتا کوئی نہیں۔ ہاں جی۔ آپاں جیویں زبردستی کھوہ کے لینا ہے۔ زبردستی۔ ایں جاؤ بھئی محسوس ہو بھئی اصلی دی شادی ہو رہی ہے۔ ہو رہی ہے۔ آ مار شیخا ڈھول۔ آ مار ڈھول تے۔ پاگل جیہا مڑ کدوں آ گیا ایہہ؟ میاں صاحب، اسی برات لے آئے آں، توں سانوں کیہا کہ رشتے لے کے آ جاوے تھوڑا۔ کئی برات لے کے آئے نیں، پرے دفع ہو جا۔ رشتے دی۔ بھرا رشتے نے منگیا نا۔ چل میری بہن، اندر جا توں۔ چل ایندے ہو۔ منہ چا کے وڑ گئی تے نچن دا بڑا۔ کتے سانوں دا۔ بھائی، اساں رشتہ ساڈی بیڑی لا دو۔ پرے دفع ہو، چل بہن اندر چل۔ یار، کی ساڈے نال میں 50 لکھ خرچہ کیتا بھرا، ٹھیک ہے نا؟ 50 لکھ روپیہ خرچہ کیتا۔ لڑکیا کتیاں وانگوں اتھے ہی ڈم ڈم کردا رہویں۔ آج کنڈی لاساں پپلی دے اتے تے بوہا میں کوئی نہیں کھولنا۔ بند کرو۔ او بجا، ڈھول بجا گا۔ رک تاں جا، انہاں دی گل تاں سن لین۔ او خیر ہے، او سچے شادی۔ ڈھول بجا لے بندیا، شادی ہے، میں برات لے کے آیا۔ اوئے، کی رولا پکھنڈ کنا ڈھول میں کی ڈرامہ بنائی ونا؟ رشتہ توں میرے بھرا کنے میں تیرے کول منگیا، توں مینوں ہاں چا کیتی۔ او توں میں آ گیا، او توں آیا کھڑوتے نے۔ او باؤ، میری گل سن، رشتہ تہانوں ہی دتا ہے، اگے انہاں رشتہ پچھیا، انہاں نوں میں دے دتا جواب۔ اچھا۔ رشتہ تہانوں ہی دتا ہیگا۔ اچھا۔ گھبرو نہ۔ ہاں۔ او باؤ گامیا، آئے سنگیت نوں اک سائیڈ تے کر کے، ہاں، تے میں آدھی غیرت والی فیلنگ نہ جگا لواں۔ جگا لا۔ اج آدھی منگ دا ہتھ نہ پھد لواں۔ پھد لا۔ تے لا میاں، او میاں، سنگلاں والی بوٹی۔ ہاں، بھوکو۔ منیا اے تینوں دھی گئی ہے۔ ہاں۔ او میرے دل دی خواہش تاں پوری کر جا۔ اک منٹ، تینوں خواہش پوری کرائنا، مینوں ہتھ تاں پھدن دے۔ اوئے میری سن لا۔ اوئے ہتھ تاں پھد۔ او باؤ، میری گل تاں سن۔ اک منٹ چپ کرنی۔ اک گانا سنا کے ہتھ پھد۔ ہاں، باؤ بھائی، ایتھے آ نا ماڑا۔ آ نا، میں گاون بڑے گانا۔ ہاں، ہاں۔ یاد نہ آیا، اساں تینوں کسے بھلائے، اساں تینوں کسے بھلائے۔ اوئے، اک منٹ رک جا یار۔ اوئے یار، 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 میری سن لے یار۔ ہاں یار۔ اوئے، اوئے، کڑی تیری ہو گئی۔ ہاں۔ اوئے، ہن میرا چار چفیرے میں کسر تور تک۔ بہہ چلو، بہہ، بہہ چلو۔ اپنے منجے جا۔ بہہ چلو۔ اٹھی جا کے پر۔ میں تاں لمے ہی ویل کڈھساں۔ کوئی نہ۔ ہاں جی۔ توں کرنے نے۔ کیویں تیرا ستر کر؟ باؤ کی ہے؟ اوئے، ایندا ناں کی آ؟ آ میں باؤ۔ ہاں جی۔ اک منٹ ایتھے آویں نا، ستر تاں سن۔ چار چفیرے بہہ جا نا۔ اوئے، میرے نال میرا آسرا نہیں پیا، او نادیا۔ آ باؤ، بہہ چل توں وی تھلے۔ او کیہڑی کتے آئی او، تیرے سینے اُتے چکڑی مٹی لڑے نادیا۔ او میرے نال ماڑا نہ آسرا کرو، نادیا، بس نادیا۔ نادیا۔ او نادیا۔ او تیرے سینے تے چکڑی مٹی لڑے۔ او دور۔ او دور۔ او مارو نادیا۔ او نادیا۔ او شالا بات تے سڑ جاویں۔ او نادیا، تیری دھوڑ اڈے، میرے بھرا رنڈن کر گئی۔ او نادیا، تیرا ستر پوے، میرے بھرا رنڈن کر گئی۔ او شالا سکے بوٹے دے وچ منڈی جاویں۔ نادیا۔ ہتھ مینوں پھدا، میری ایہہ منگ، گامے آپاں چلیے۔ اوئے انج نہ جا۔ اور؟ اے توڑے جتی تاں دتی جا۔